بسم اللہ و من کر الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مالک کیا ہے تم نے جسے مشرقین کا لخت جگر ہے فاتح و بدر و حنین کا، جس کے لیے یہ غلغلہ ہے شور و شین کا، صدقہ جناب فاطمہ کے نور عین کا۔ ساما شتاب کر دے میرے دل کے چین کا، پروردگار واسطہ قوم حسین کا۔ یا باریلا جتنے عزادار خوبدار نوجوان بزرگ چھوٹے بال میرے ماما بھینی بھیاں مکان دی غرض تے اج 8 محرم کو جڑا قدم چاہ کے این دربار امام تے آئیں، یا اج جڑی جڑی جھا تے عزاداری دی خاطر گئیں، پروردگار ہی قدم دے بدلے اجر عظیم عطا فرما۔ تساں تمام دے بیڑیاں دے اوتے علم عباس دے رحمت دی چھاں ہوئے، تساں تمام دے بیڑیاں دے وچ جو مسائل جو پریشانیاں ہیں انہاں دے وچ آسانیاں پیدا فرماوے۔ اگر کوئی مقروض ہے از غیب کو قرض ادا تھیوے، اگر رزق دی کمی ہے ملکۃ العرب سین دے وسیع ترین رزق چوں تاکو رزق کثیر عطا فرماوے۔ اگر کہیں ویڑے دے وچ اولاد دی خواہش مندی، پروردگار انہاں کو نیک و سادے اور ماتمی اور عزادار بچڑے عطا فرما۔ یا بارے اللہ تھوڑے ویڑیاں دے وچ اگر کوئی نوجوان بزرگ کہیں بھی مصیبت پریشانی چ مبتلا ہے، بیماری چ مبتلا ہے، پروردگار انہاں کو صحت کاملہ و عاجلہ تے شفاء کلی عطا فرما۔ یا بارے اللہ تو دلاں دے راز بہتر جاننا ہے، جتنے حاضرین ہیں صفِ عزائن، پروردگار انہاں دے جو شرعی حاجات جو خواہشات دعائیں پروردگار انہاں کو اپنے دربار وچ مقبول فرما۔ یا بارے اللہ ایکسین سید حسن شاہ صاحب دے درجات عالیہ بلند فرما، انہاں دی زوجہ تے انہاں دے نوجوان بیٹے سید صفی الحسن شاہ کو صحت کاملہ و عاجلہ تے شفاء کلی دے نال طول عمر عطا فرما۔ ڈاکٹر سید گوہر سجاد، سید طاہر سجاد، پروردگار انہاں دی توفیقات کی اضافہ فرما۔ انہاں دے بیٹے سید مبین شاہ زندگی دے ہر امتحان وچ کامیابی و کامرانی عطا فرما۔ یا بارے اللہ سید اجاز حسین شاہ متولی انہاں دی زوجہ کو صحت دے نال طول عمر عطا فرما، انہاں دی اولاد کو رزق کثیر عطا فرما۔ یا بارے اللہ این دربار امام حسن دا خدمت گزارا شوکت حسین سپل درزی، پروردگار ان دے درجات بلند فرما، ان دی زوجہ کو صحت عطا فرما۔ این دربار دے نال منسلکن شیخ سکل اظہر صاحب، پروردگار سیکورٹی انچارج ہوں، پروردگار شیخ اظہر دے درجات بلند فرما، انہاں دی زوجہ کو صحت عطا فرما۔ انہاں دے بیٹے سکندر شیخ کو تے انہاں دے پورے خانوادے دے اوتے اپنی رحمات و برکات دا نزول فرما۔ یا بارے اللہ صادق سہیل کراچی والے انہاں تے انہاں دی زوجہ دے درجات بلند فرما، انہاں دی اولاد جمشید سہیل پروردگار ان دے روزی رزق وچ برکت و وسعت عطا فرما۔ یا بارے اللہ انور حسین منور حسین ساجو والے بلوچ خدمت کرنے پروردگار انہاں دے درجات بلند فرما، انہاں دے بیٹے ماجد عباس دے روزی رزق وچ برکت و وسعت عطا فرما۔ یا بارے اللہ انہاں دے بیٹے صغیر عباس کو سونی صحت دے نال حیاتی دراز فرما۔ یا بارے اللہ سید جوید حسین شاہ تے انہاں دی زوجہ کو صحت دے نال طول عمر عطا فرما، انہاں دے بیٹے کلندر علی کو باعزت روزگار عطا فرما، انہاں دے بیٹے لال علی تے چھوٹے جڑے فرزندان پروردگار انہاں کو ہر امتحان دے وچ کامیابی و کامرانی عطا فرما۔ یا بارے اللہ اختر عباس چغتائی تے انہاں دی زوجہ کو صحت دے نال طول عمر عطا فرما۔ یا بارے اللہ شہید خرم عباس دے درجات بلند فرما، ان دی اولاد کو اپنا گھر عطا فرما۔ یا بارے اللہ سعید عباس فقیر خیل جڑے مسائل دے وچ گرفتار ہیں پروردگار انہاں دے مسائل دے وچ آسانیاں پیدا فرما۔ یا بارے اللہ ریاض حسین تھلا گھائیں والا ان دے درجات بلند تھیویں، ان دے بیٹے دے روزی رزق وچ برکت و وسعت عطا فرما۔ یا بارے اللہ چاچا عبدالستار تھلا گھائیں والے تے انہاں دے شہید بیٹے علی حسین دے درجات بلند فرما۔ یا بارے اللہ سید عطر شاہ صحافی نے جڑی نیاز دیتی ہے پروردگار ان دے گھرانے دے اوتے اپنی رحمات و برکات دا نزول فرما۔ یا بارے اللہ نوجوان انصر تے انہاں دی ہمشیرہ کو صحت دے نال طول عمر عطا فرما۔ یا بارے اللہ غلام آباد سپل دے روزی رزق وچ برکت و وسعت عطا فرما۔ ملک عمران انہاں دے روزی رزق وچ برکت و وسعت عطا فرما، انہاں دی بیٹی جڑے بیمار ہیں پروردگار تے کو بیماری ہے جناب سید سجاد دا واسطہ
ان بچی کو صحت کاملہ و عاجلہ تے شفاء کلیہ عطا فرما یا بار الہ محمد علی جنجوا کو صحت عطا فرما انہاں دے بیٹے سمیر عباس دا روشن مستقبل ہوئے اتر نومی سندھی خدمت گار امام حسن پروردگار ان دے توفیقات کی اضافہ فرما یا بار الہ ذاکر ملازم حسین کو صحت کاملہ دنال طول عمر عطا فرما سید علی عباس والد ایڈوکیٹ سید عابد عباس پروردگار ان دے بیٹے دی حیاتی دراز فرما یا بار الہ خاندانی طور تے 250 سال کو جڑے خدمت گزارین دربار امام حسن دے جڑے نسل در نسل سفیدی یعنی کفن پوینے امام حسن کو پروردگار دادا غلام حسین قادر بج پشوری محمد سرور وسیم عباس سعادت حسن پروردگار انہاں عزاداراں دے حودداراں دے خدمت گزاراں دے درجات عالیہ بلند فرما انور حسین پشوری کو صحت نال طول عمر عطا فرما انہاں دے بیٹے شہروز عباس افروز عباس انہاں کو اولاد نرینہ عطا فرما شاہ زیب دے روزی رزق وچ برکت و وسعت عطا فرما یا بار الہ غلام عباس پشوری تے انہاں دی زوجہ کو صحت نال طول عمر عطا فرما انہاں کو اپنی اولاد دے خوشیاں عطا فرما انہاں دے گھرانے تے آپ رحمات و برکات دا نزول آباد فرما یا بار الہ جوید عباس پشوری ندیم عباس نعیم عباس فضل عباس محمد علی حسنین جڑے این سفیدی دے بیچ خدمت کریں دیں محمد علی حسنین شہزادہ شکیل اسد عباس حور عباس فرحان اسٹیشنر علی انصر عباس پروفیسر صادق حسین بنو والے محسن عباس حاجی ملازم حسین مختار حسین مفتی تنویر احمد لاہور علیہ پروردگار انہاں دے گھرانے دے اوتے اپنے رحمات و برکات دا نزول عطا فرما انہاں دے نسل در نسل دے وچ اے عزاداری دی شمع خدمت گزاری دی شمع ایویں روشن راوے تا شام قیامت اے دربار امام حسن تے خدمت کرندے راویں طاہر عباس گلزار حسین گل ذیشان شانی فیاض حسین اجاز حسین اسد عباس پروردگار اے ایک مکمل گھرانہ ہے انہاں دے نال جتنے منسلکین جنہاں دے نام میں کو یاد ہیں یا انہاں دیتے یا جیڑے میرے سامنے نہ چاہ سکتا پروردگار اے جیڑے بھی سفیدی والے ہیں عزادار مومن انہاں دے جو دلوں دے حاجات خواہشات عرضیاں پروردگار اپنی بارگاہ چ منظور فرما یا بار الہ طاہر وسیم فقیر خیل جو والے دے پروردگار حقوصیت نال طول عمر عطا فرما انہیں روزی رزق کی برکت و وسعت عطا فرما منور حسین فقیر خیل تے محمد حسین فقیر خیل دے بھی روزی رزق کی برکت و وسعت عطا فرما یہی کہلے سنت دی مومنہ نے درخواست کی دی ہے کہ امیر دا دربار ہے پروردگار اللہ نرینہ اولاد عطا فرماوے یا بار الہ این بچی دی این مومنہ دی بچی کو تھلسیمہ دی بیماری ہے پروردگار ان بچی کو صحت نال طول عمر عطا فرما اہل سنت دے ایک سارے برادرین محمد معاد پروردگار ان دی زندگی دراز تھی میں انہیں والدین کو انہیں خوشیاں عطا فرماوے ایک مومنہ ہے پروردگار ان کو ہر قدم کامیابی و کامرانی عطا فرماوے تے جندی جنگ دے بیچ جڑا مسئلہ ہے پروردگار ان مومنہ کو شفاء کلی عطا فرماوے یا بار الہ اے عرضیاں دی اپنے دعاواں دی منظوری دی جائے ہر مومن دی حسرت ہوندی ہے کہ میں دربار امام حسن تے بیٹھ کے اپنی دعا منگاواں پروردگار جڑے مومنہ نے یہ درخواست کی ہے پروردگار انہوں دے روزی رزق کی برکت و وسعت عطا فرما انہوں دے گھرانے کو اپنے خوشیاں عطا فرما یا بار الہ اے شایان عباس ایک معصوم بچہ ہے پروردگار ان دی حیاتی دراز فرما او کو روشن مستقبل عطا فرما پروردگار اے بے زبان ازادار ہے ایک زبان عطا فرما یا بار الہ تو دلان دے راز بہتر جاننے جتنے بھی دربار امام حسن تے بیٹھیں میرے ماما بھیڑی دیاں نوجوان بزرگ تو ہر دے بیڑے دے دل دے راز بہتر جاننے سارے جو پریشانیاں جو مسائلیں پروردگار جتنے ازادار چہرے بیٹھے ہوئے سید آغا حسین شاہ ڈاکٹر رستم دے ہوتے پروردگار انہاں دے خانوادے دے ہوتے اپنے رحمات و برکات دا نزول عطا فرما جتنے عزادار چہرے بیٹھے پروردگار تو دلان دے راز بہتر جاننا ہے قاسم نقوی صاحب جتنے بھی عزادار ان آپ اپنے دعائیاں دل وچ رکھ کے وہ استجابت دعا دے لمحے من جملہ دعا منگنے ہیں اللہم انی اسالک موجبات رحمتک وعزائم مغفرتک ونجات من النار ومن كل بلیہ والفوز بالجنات ورضوان فی دار السلام
واجبار نبی کا محمد علیہ السلام اللہم ما بنا من نعمت فمنک لا الہ الا انت استغفرک واتوب الیک یا ارحم الراحمین بحق محمد اہل بیت طیبین الطاہرین صلوات. عبادت سمجھ کے پھر بھی محمد والے محمد کے بآواز بلند صلوات پڑھوں. عزاداران امام مظلوم دعا گو ہاں کہ پروردگار جڑے عزاداران مومنان نے اپنی نظر نیاز منت ان دربار امام حسن تے کی دیتی ہے، کیونکہ لجپال دا دربار ہے، یقین ہے، عقیدہ ہے. جڑے جڑے مومن نے اپنی نظر نیاز پیش کی ہے، پروردگار انہاں دی نیاز کو اپنی بارگاہ قبول فرما. انہاں دے ویڑیاں دے وچ نسلاں دے وچ اے عزاداری دا سلسلہ قائم رہے. عزادارو انشاءاللہ تفصیلی دے نال ذکر کرے ساں آج دی مجلس دا عشرہ ماہ محرم دی سلسلے دی اج 8ویں مجلس بزرگاں دے رکھے گئے مضامین دے مطابق انشاءاللہ تفصیل دے نال ذکر کرے ساں. کہنا جیڑا مولا حسین غریب کربلا دا آخری ویلے مہمان آ کے بڑھیا ہے، جین اپنی غلطی دی معافی منگیے مولا حسین کو. کون؟ جناب حر علیہ السلام. پہلے صرف جناب حر جنا یقین خلوص عقیدت دے نال اپنی پیشانی مولا حسین دے قدمہ چ رکھیے. وقت خالی حر نہیں، وقت حسین لجپال نے اگو حر علیہ السلام بڑھا دیتا ہے. تاریخ دے قدردان قدیمی عزادار چہرے میرے سامنے بیٹھے ہوئے ہیں. ایک عابد عرش تے بھی ہا، جیڑا عبادت گزار بھی ہا، سجدہ گزار بھی ہا، بشر نہ ہا، فرشتہ ہا، عمل بہت چنگا، ہر ویلے تسبیح کرے آ، اللہ دی سجدہ کرے آ، عمل بہت چنگا. لیکن فکر تبدیل تھی. فکر کیا؟ یعنی نیت تبدیل تھی. اللہ نے فرشتے کو شیطان بڑا چھوڑا. بڑی توجہ، اللہ نے فرشتے کو شیطان بڑا چھوڑا. کیوں؟ نیت تبدیل تھی، فکر تبدیل تھی. جیندہ اج ذکر کرنا ہے اے بہت وڈا مجرم ہا. تھوڑے تو پوچھتا اندے کو وڈا جرم تھی سکتا ہے؟ حجت خدا امام حسین دے گھوڑے دی واگ ہاتھ پا کے گھوڑا روکا. اندے کو وڈا جرم تا نہیں تھی سکتا. ایڈا مجرم ہا، فرشتہ ہا، شیطان بنا، عمل ٹھیک ان، نیت ٹھیک نہ ہا، فکر ٹھیک نہ ہا. این مجرم دا عمل ٹھیک نہ ہا لیکن نیت ٹھیک تھی، فکر ٹھیک کیا. او شیطان بن گیا، اے علیہ السلام بن گیا. اے لجپالی دیکھئے کہ کریم کربلا اے اپنے در تے آون والے دی نیت کو دے دیں، حیثیت کو نہیں دے دے کہ جیڑا سارے در تے آیا ہے اندے کول کتنی جائیداد ہے، کتنے رتبے ہیں، کتنا پیسہ ہے. نہیں دے دیں کہ کتنے خلوص یقین دے نال سارے در تے آیا ہے. وقت کیا کریں دیں؟ دل وچ عقیدہ ہوئے، محبت ہوئے. اگر بیزار آوے او کو بوزار بڑھا دیں. سلیمان آوے فخر سلیمان بنا دیں. عزاداروں دو احسان شریکت الحسین کدا نہ بھلسی جناب حور علیہ السلام دے. کیڑے دو احسان؟ ایک اے احسان کہ روز عاشور 9 لاکھ دے لشکر کو چھوڑ کے، عیش و عشرت دی زندگی چھوڑ کے،
عہدے چھوڑ کے جرنیلی چھوڑ کے آخری ویلے مظلوم کربلا دا آ کے مدد کیتی ہے جناب حور علیہ السلام. بہت بڑا احسان ہے حور دا جڑے مکان دے بنائے بیٹھے ہو. دوجا کیڑا احسان؟ او احسان کہ شام غریباں دی رات اندی زوجہ کچھ توام تے پانی چاہ کے ترے دیواراں دے تسے معصوماں تے تھکے ہویاں تے رونیاں ہویاں بیبیاں دا آ کے فاقہ کھلوائے. اے دو احسان شریکت الحسین کدا نہیں بھولنی. انشاءاللہ مفصل تاریخ دے حوالے دے نال بزرگاں دا تفصیلی مضمون بڑے پڑھساں کہ کیویں مجرم ہا تے کیڑے رنگ دے وچ حسین نے علیہ السلام بنایا. زنجیر جہنم سے جب آزاد ہوئے غلام، زنجیر جہنم سے جب آزاد ہوئے رضوان کی طرح خلد میں آباد ہو. ایک صحبت شبیر میں کیا شاد ہوئے ہو رہا. مقام دیکھنا بوزر ہوئے سلیمان ہوئے مقداد ہوئے ہو رہا. اس موت میں جینے کا مزہ مل گیا حر کو. شبیر کے ملنے سے خدا مل گیا حر. جو شاہ فرمایا اے حر ملو رکھ ویلائی. جو شاہ فرمایا اے حر ملو رکھ ویلائی. او ایک عرض کرے گا حر میرے کو ات سن تو نام خدا. غریب کربلا کیا ہونا تیر مارے میرے اصغر کو نہ کرے بھی ظلم زیادہ. او میں بال کچا کے سوال کرے سہاندے وے پائی نام خدا دے. میں جان دیاں ہن نہیں بچدا. رومن والے 8 محرم 61 ہجریہ کربلا دا جنگل یا فوجاں دے پاسے دیکھیا. کئی ویلے حسین دا چہرہ دیکھیا، کئی ویلے فوجاں دا ہجوم دیکھیا. آکھیا میں اللہ میری ماں زہرا چکیاں پی پی بلیندی رہی ہے. رومن والے 8 محرم دی جگرا بھیڑ بھرا دے پاسے جتیا ہے. ہولے ہولے رو کے آدھیے میں کنواں پاک تھی گیا ہون نہیں بچدا. سے کوئی واس لگ دئی تا لائے. رو کے آدھیے میں سنیا ہے وچ فوجا دے گیا شمار کمینہ لگ دفایا کا. بیڑ براد چہرہ دے دیا. ہولے ہولے رو کے آدھیے میں کو پاک تھی گیا ہون نہیں بچدا. سے کوئی بس لگ دئی تا لائے.
میں سنیا ہے وچ فوجا دے گیا شمر کمینہ جتنے عزادار بیٹھے ہو غریب نے بھیڑ دا سر چومے رو گیا دے رو دی کیوں ہے آلیا پھرا دے گل چومے اولے اولے رو گیا دے تکوں قتل کرے سی ہائے شمر کمینہ تے میں کو دس گئی ماں زہرا رو رو کے آدھے ہون تو بھی سجا صدا میں آوگی بھیڑ دا دل گھبرائے سینہ دیے ویر ہر پاسے تیرے مارن والے پہ آہمن دسا کوئی تیرا سجن بھی ہے یا کوئی نہ رج کے مکان دیونی آج اپنے نگاہاں ذرا میدان کربلا دے پاسے گن ونجو آل محمد تے پانی بند تھی چکے مارن والے کربلا چ پہنچ گئے آزادارو انشاءاللہ تفصیل دے نال جڑے بزرگ 250 سال کو یہ مضمون پڑھ دے آئے رسول خدا دا پردہ ہٹاون دے بعد ذی الحجہ کولوں چند دیوارہ پہلے حسن حسین دو شہزادے آئیں بابے علی دے کول مسجد نبی دے وچ بابا اسا ایک درخواست کریں گے حکم کرو میرے لال بابا سارا ارادہ ہے سارا دل آدھا ہے کہ این سال اسا حج دی سعادت حاصل کروں بسم اللہ میرے لال بہت اچھی گال ہے میں ہونے سلیمان کو آدھا سواریاں تیار کریں دیں آدھے نہیں بابا این سال سارا ارادہ ہے اسا پا پیادہ یعنی پیدل حج دے ونجوں کیوں کو چڑھا غلام اصحاب نال ان سواریاں دی کمی کونی لے کیا دن بابا اسا منت منی ہویا حجت خدا جڑا لوہے محفوظ دا مطالعہ کریں دا امام المتقیان حسن حسین دی منت دراز جان گئے مسکرا کیا دن بیٹا جی میں تیرا دل آکھے بسم اللہ عزادارو تیاری تھی گئی جناب میسم سلیمان کمبر مقداد بوزر امام حسن تے حسین کو شجرت الوداع تک چھوڑا نائن کیدا سونا منظر ہو سی رسول تے علی دے صحابیاں دے وچ حسن حسین چند وانگوں ٹردے ہوئے شجرت الوداع تک آئیں سارے نال ودا کیتا سفر دی طرف روانہ تھی گئے منزلہ عبور کرنے آنے جدہ 5ویں منزل تے پہنچن نا تیز دھوپا گرمی ہا پرنداں دے اکھیاں بھی سردے آن اون تیز دھوپ دے وچ مولا حسین دے کیا دا ویر حسن کوئی چھاں تلے بلا میں آ میں کو دھوپ دا سیک کھا گیا غریب کربلا کو کوئی چھاں گولوں آ پھراواں دا آسرا ہوندہ ہے دعا منگو شالا پھراواں دے مان نہ ترتن حسن دے کیا دا پھرا میں تیرے نالا فکر نہ کر دے دے ہیں سیکو سایہ دار جھا جیڑی مل دیئے اتھیں انہیں آرام کرنے ہیں غرض چند قدم چاہتے نے کیا دے دیں ہی کچی جی جھونپڑی ہے ان جھونپڑی دے وچ قریب جنن گین کیا دے دیں ہک مستورے جیڑی ان جھونپڑی دی 4 دیواری دے اندر مسلح رکھ کے نماز پڑھ کے تاکہ بات پڑھ دی بیٹھی آ دعا بھراوا کہ السلام علیکہ یا جاریت اللہ السلام علیکہ یا آمت اللہ وعلیکہ السلام ایمیں گردن پچھو تے کار کے ڈٹھیس چند کو زیادہ روشن نورانی چہرے والے 2 شہزادے ڈٹھے مسلح چھوڑ کے اپنے دروازے تے آئیے بسم اللہ شہزادے ان جھوپڑی تے کیوں آئے ہوئے دیکھ کیا دن اللہ دی بانی تیز دھوپے چند لازہ سکوں سایہ مل پوے شام ڈھل سی اسا لگ بیسوں بسم اللہ ادھے سونے شہزادے چند کو زیادہ روشن چہرے میرے کیتے سعادت دی گال ہو سی اپنی حیثیت دے مطابق ان جھونپڑی دے وچ ایک سونی مسجد لئیے بسم اللہ شہزادے ان جھونپڑی تے بہو اے ہون اپنے حجرے چ ونجن لگیے برتن چاہ کے پہلے اپنے سین دے ہی کونے دے وچ بکری کھڑیا اون بکری دے قریب گئیے تھوڑی دیر بعد واپس آئیے وقت حجرے چ گئیے 2 جام پانی دے چاہ کے
مولا حسن حسین دے کول آئیں بسم اللہ شہزادو اے پانی پیو وہاں براوا نے پانی پیتا مولا حسین نے کیا دے اے ضعیفہ تیرا شوہر کی تھے دے کیا دے شہزادہ میرا شوہر تھوڑا سودا سال پھرن گیا ہوئے انہیں تھوڑی دیر بعد آ ویسی مولا حسین آدھن اے دسا اے تو برتن چاہ کے پہلے ہی بکری دے کول گئی بھلا تو کھڑی رہی وقت حجرے جو پانی پیا رہی آخر راز کیا ہے ماجرا کیا ہے جانتا تہا رحمت للعالمین دا پترا امام المتقیان دا پترا جڑا دلان دے راز جان دیا جڑا لوہے محفوظ دا مطالعہ کریں ہے آدھی شہزادے چاند عرصے تو کچھ دیوارات تو میری بکری عمر رسیدہ تھی گئی ہے وہ کھیر دیوان دی حالت ہی نہیں میں سوچا تو میں کھیر پینے سا کیونکہ میرے گھاری چیڑا اہتمام ہے کو نہیں میں کوشش کیتی ہے بکری دا کھیر نہیں تھی سکا کیونکہ بڑے عرصے کو لوں اے کھیر نہیں دے دی پئی اولے مولا حسین دی رحمت نے جوش مارا ہے آدھے آ ضعیفہ مستور میں بن کے ریدھا امام حسن تے امام حسین اون بکری دے قریب آئے اپنا دست رحمت حسین نے اون بکری دے پوچھتے رکھا ہے وقت دے کیا دے اے مستور ہون برتن چاہ گنائیے آدھے ہون دسا کھیر تو کیا حاصل کر ازادارو بزرگ لکھ گئے گھر دے برتن ختم تھی گئے لیکن بکری دا کھیر ختم نہیں تھیا رحمت آ کہ جہنے اٹھے دست رحمت دست شفقت لا دے میں ازادارو والا کے مسند دے بیٹھے تھوڑی دیر بعد اندہ شوہر تاریخی چونکہ دو نام مل دن ایک زائد رہائی ایک یزید رہائی قبیلہ ہا انہا دا اندہ خامد آیا نورانی چہرے ڈٹھے بڑا خوش تھیا توام بڑھایا ضعیفہ نے توام پیش کیتا ٹھٹا پانی پلایا انہیں شام جو ڈھلن لگی ہے نا اوہلے مولا حسن دی آواز آن دی تواری بہت شکریہ اللہ تعالیٰ تو کو اجر دے سی سائے کو چھان دے بلایا وے ساری توازو کیتا وے اساں حاجی ہیں حاج دے ویندے پہ سائے کو ہون اجازت دے ہو اندہ شوہر دے کیا دے شہزادے سارا دل کریں دے کہ تساں میں مسند تے بیٹھے رہو تساں مٹھے مٹھے گالی کریں دے رہو اساں سن دے رہو توارے نورانی چہرے دی زیارت کریں دے رہو تے معاشرے دا بھی دستور ہے کہ مہمان آندہ اپنی مرضی دے نالے ویندہ میزبان دی مرضی دے نالے شہزادے سیکو سعادت ہو سی اعزاز ہو سی یہ چھوپڑی توارے شیان شان تا نہیں لیکن میرے کیتے اعزاز دی گال ہو سی کہ تسا جہاں دو شہزادے میرے ترے دیواراں مہمان اتھا پڑھ کے رہو اوہلے حسین نے کیا دے حسن برا اسا اون ماں دے پتر ہیں اون پیو دے پتر ہیں جہاں دے در تو سائل کرا خالی نہیں گیا انہاں سوال کیتے اسا انہاں دا سوال پورا کرنے ہیں ترے دیواراں اسا کامل انہاں دے مہمان واسوں اپنی حیثیت دے مطابق حسن حسین دی راج خدمت کی تھی جنہاں تریجی دیوار تھی اندہ شوہر بیوی نے ملاقات کر کے سلام دعا قدم بسی کر کے جھونپڑی دے اندر کھڑ گئی او شہزادو میں تا کو جھونپڑی کو لگوں مکہ دے رسے کے الوداع کرنا اے جنہاں ٹور پیا اوملے مولا حسین دے کیا دن دل دا راستہ جان لائی دے کیا دے زاہد رہائی اے دسا زندگی دے وچ کوئی حسرت کوئی خواہش کوئی دعا ایسی ہے جڑے تیرے دل دے وچ ہوئے کہ کاش اے پوری تھی ونجے اد نہیں شہزادہ میں این حال دے وچ بھی اللہ دی رضا تے راضی ہاں الحمدللہ سونا وقت گزردا پے ترے ٹائم دی روٹی مل ویندی ہے رزق ملدا پے اللہ دا لکھ لکھ شکر ہے ول مولا حسین دے کیا دن زاہد میری رحمت جوش دے وچ بھی میں مستجاب الدعا ہاں کوئی حسرت کوئی خواہش ہوئی دسا انگلے زید آدھے ہاں ہیک حسرت ہے کیڑی کہ اللہ نے میں کو اپنے دل دی تسکین یعنی اولاد نہیں دیتی اگر میری اولاد ہویا اکھیاں ٹھر ونجے نا دل کو چین ملیا بھل شہزادہ ہون عمر تقاضا کر گئی ہے میری عمری دیکھ میری زوجہ دی عمری دیکھ ہون زندگی تقاضا کر گئی ہے ہون اولاد نہیں مل سکتی اولے مولا حسین دے کیا دے
اے زاہد یاد نہیں زکریا کو ضعیفی دے عمر دے وچ اللہ نے یا جیا پتر عطا کیتا ہا تو میں کو نہیں سنجاندہ اگر تیری اولاد دی حسرت ہے میں حسین دعا منگسا میرا برا حسن آمین آکسی اگر ای آمین آگ چھوڑی میں دعا منگ چھوڑی وقت اللہ تعالیٰ لوئے محفوظ تبدیل کر کے تے کو اولاد ضرور عطا کرے سی ہوں جہندے کیتے حسین دعا منگے حسن امیر آمین آکھے بارگاہ الہی چو کی میں پوری نہیں تھی سکتی ہاں زائد ایک وعدہ تو ہی کر جدہ تیرے گھر دے وچ خوشی دے آثار ہوئن نزدیک ہوئن نا مدینہ لگا ہوئے اے شہزادہ مدینہ تا بہو ڈے کی تھا آواں آدھے محلہ بنو ہاشم یعنی رسول دے روزے دے بالکل متصل بنی ہاشم محلے دے وچ سارا گھر رہے آویں ضرور بسم اللہ شہزادے ضرور آسا ایک گھر دے وچ آیا بیوی کو گال سنائی کہ میں شہزادے دعا منگیے بے شہزادے آمین آکھیے بڑی خوش تھی گئی زوجہ کہ انہاں دے چہرے نورانیاں کہ اللہ دے کوئی برگزیدہ شہزادے آن انہاں دی دعا ضرور قبول تھی سی تھوڑے عرصے بعد ان دی بیوی نے زاہد کو ایک خوشخبری سنائی کہ زاہد انہاں شہزادہ دی دعا مستجاب تھی گئی ہے ان قریب سارے گھر دے وچ روشن چراغ تھیونا لائے سارے گھر دے وچ روشنی آونا لیے دوئیں میاں بیوی بڑے خوش تھی گئے جدہ اثار قریب آئے نا اے زاہد دے کیا دے زوجہ انہاں شہزادہ کھا جدہ قریب وقت ہوئے تسا مدینے محلہ بنی ہاشم دے وچ آونے برحال این تیاری کی تھی ذات ران آل گدا اپنی زوجہ کو نال لا کے مدینے دی طرف تر پیا یہ جنہاں محلہ بنی ہاشم ہے نا قسمت دا مقدر دیکھنا ہے کہ مقدر کتنا ہے ای زاہد دا سونا یہ جنہاں محلہ بنی ہاشم ہی چاہے نا جی میں امام حسین نے آکھا کہ مسجد نبی رسول دے روزے دے نال علی دیوار متصل اے اگو تے ودھن لگے اون ویلے کائنات دا امیر امام برحق علی ابن ابی طالب گھر دے دروازے چو باہر آئے انہاں سلام کیتا ہے وعلیکم السلام جڑا انہاں سوال کیتا ہے اے زائد نے کیا دے این محلے دے وچ حسن حسین دے نام دے دو شہزادے ہی کیا تسا انہاں کو جان دے وے علیان مرتضی مسکرا کیا دن جیویں میں جاننا جیویں میں سنجاننا کائنات اجبیا کوئی نہیں سنجاندا بسم اللہ امام حسین کو اطلاع ملی حسن مولا بھی آ گیا گھر کو بہ کے ایک قدم جھکے شہزادے تمہاری دعا مستجاب تھی منا لیے سارے گھر روشنی آنا لے چراغ جلانا لے مہمان خانے دے وچ کیتا امام حسین نے انہاں دے توام دا بندوبست کیتا رہائش دا بندوبست کیتا ایویں کچھ دیواراں گزرے علی مرتضی فجر دے ویلے مسجد نبی بیٹھے یا اے زید بن رہائی اپنے ہتھاں تے ایک نو مولود بال چاہ کے علی ابن ابی طالب دے کول آئے دیکھ کیا دے مولا مبارک ہوئے تھوڑے فرزندان دی دعا دے نال اللہ نے میں کو پتر عطا کیتا ہے اے پتر میں تھوڑے قدمہ چ رکھے نا مولا این دے حق کچ دعا بھی کرو تے این دا نام بھی رکھو مولا نے زائد دے ہتھوں بچہ کیتا دعا فرمائی پیار کیتا آدھے زاہد ان نام میں نہیں رکھنا نہ اور کھیسی جائیں اندے کیتے دعا منگی ہاں اے ان دی دعا دا سامرے امام حسین آئے مسجد نبوی دے وچ مولا علی دے کیا دن بیٹا مبارک ہو بھی تم مستجاب دعا ہیں اللہ نے دعا قبول کر کے ایک اولاد نرینہ دیتی ہے بیٹا انہیں نہ رکھو حسین مسکرا کیا دے بابا پانی دے ہوندے تیمم دی ضرورت نہیں ہوندی تساں حجت خدا ہی وے امام المتقیان ہی وے تساں انہیں نہ رکھو علی مرتضی دلان دے راز جاننا دیکھ کیا دے بیٹا میں اجازت دینا پیاں تیری دعا دا جمع ہے تو انہیں نہ رکھے سے جنہاں بابے نے امر دیتے نا حکم دیتے دو قدم اگو تے ود کے این چھوٹے جہاں بال کو ہتھا تے چاہتا ہے ود دیکھ کیا دے بابا دنیا دے وچ میں نے دو نا ہن ایک حسین ایک شبیر بابا حسین دا پہلا حرف
ہے گننا شبیر دا آخری حرف رے گن کے میں ای معصوم دا نا اج کولو ہور پیا رکھے نا جدا ہور دا نام آئے نا علی ان مرتضی دے اکھیاں وس پین جڑا ڈٹھا نا زائد نے کہ علی دے اکھیاں وس پین ایویں قدماں تے ہاتھ لا کے دے مولا ایندا نام حسین نے ہور رکھے تسا روڑ پہ گئے وے خدا نہ خواستہ کہ تھیں یہ دشمن حسین تا نہیں اگر اے گال ہے تسا زمانے دے امام ہو جان دے ہو اگر اے جوانی دے کیم موڑ دشمن حسین ہو سی ہونے میں بن کے مہمان خانے اندی ماں کو آدھا کہ حسین دے سر دی قسمی بھی آج دے بعد دی کو دودھ نہیں پلاونا علی آدھے نہیں اے تا میرے بچڑے حسین دا دعا دا سمارے اے تا آخری ویلے دا سنگتی ہے ازادارو دعا گن کے نار کھینچ کے کچھ دیواراں ہور دی زوجہ اپنے پتران دے نال مہمان رہے واپس اپنے رہائی قبیلے دی بستی دی طرف روانہ تھی گئے ہور دا بچپن گزرا لڑکپن گزرا نوجوانی جوانی تاریخ آدھی اے ہور انتہا دا شریف ایندے کل زیادہ سب کولوں عقل آلا ہا ذہین و فتین لکھویا ازادارو اون زمانے دا بلکہ ہن بھی دستور ہے کہ کوئی بھی قبیلہ ہوئے کوئی بھی بستی ہوئے اندے اتے جڑی سرداری دی پاگ ہوندی ہے وہ ہمیشہ بزرگ دے سر تے رکھی ویندی ہے اس واسطے کہ بزرگ دنیا دا تجربہ کار ہوندا ہے ہر اونچ نیچ کو جاندا ہے فیصلہ کرن دی طاقت ہوندی ہے تاکہ ایندے تے سرداری دی پاگ رکھی ونے اے بڑا مشہور جڑن تھیا نا کہ ہور بڑا ذہین و فتین ہے فیصلے کر سکتا ہے ایک دیوار جڑا او بزرگ سردار ہا اون نے اپنے قبیلے دے سارے بزرگاں جواناں کو سدا اون آکھیا بزرگ کہیں ویلے عمر دے حصے چوندے فیصلہ صحیح نہیں کر سکتے کہیں ویلے جھکے تھی ویندے کہیں ویلے سخت کر چھڑیں سارے قبیلے دا یہ جڑا نوجوان ہے بڑے کمالات ہیں بڑا ذہین ہے صاحب عقل ہے صاحب شعور ہے صاحب فکر ہے آج دے بعد میں پورے قبیلے اعلان کریں دا پیاں کہ آج دے بعد سارے قبیلے دا سردار اے ہر رہائی ہو سی جڑا فیصلہ کرے سی وہ سارے کو قبول ہو سی سارے نے مبارکباد دیتی سردار بن گئے تے دوجی خوبی جڑی اندی ہا اے بہترین تلوار چلا سکدا ہا کوئی ایسا مارکا کونا ہا جہندے چی شکست کھادی ہوئی ہا تے اوملے عرب دا دستور ہا جیڑا بھی مشہور جنگجو ہوندا نا او ہک ہاتھ دی تلوار چاہ کے جنگ کریندا دوجے ہاتھ اندے جا باغ پکڑیندا ہا یا وزن برابر کریندا یعنی تلوار ہک ہاتھ چاہ کے جنگ کریندا ہا پورے عرب دے وچ پہلا جنگجو ہے جناب حور علیہ السلام جیڑا زین گھوڑے تے بہ کے واگ گھوڑے دی کوچ وچ بد کے دعا ہتھاں تلواراں چاہ کے برابر لڑدا ہا جویں سجے ہاتھ دے نال وار کریندا اوویں کھبے ہاتھ دے نال وار کریندا کدا این شکست نہ کھادیا ایسا جنگجو آ پورے عرب دے وچ اینی مشہوری پھیل گئی کہ بڑا جنگجو ہے بڑا دلیر ہے ازادارو یہ خبراں اندی بہادری دے پہنچدے شام دے وچ گئے اے شام دے والے جڑے پیو پتران نا انہاں دا تا کام ہی ایو ہا جیڑا بہادر ہویا دلیر ہویا او کو اپنی فوج وچ داخل کر دیندے ہن انہاں نے خط لکھا ہور دے نام نال کہ اسا سنیا بڑا جنگجو ہے شکست کدانی بھی کھادی اسا تیرے نال ملاقات دے خواہش رکھنے ہیں تو شام لگا ہور دے دوستاں نے قبیلے والے نے خط پڑھا پورا کہ کیا کرنا ہے میں قبیلے دا سردار ہاں میں انہاں ملاقات کیا کرساں جنہاں نے جواب نہیں دیتا وقت انہاں بیا خط لکھا کیا سنگا ملاقات کر اندے قبیلے والے دے کیا دن ملاقات اس کرانے کوئی حرج تک نہیں انکار ملاقات کر فیصلہ تے آپ کرنا ہے بہرحال قبیلے دے بزرگاں اختیار کیتا اے شام آیا اندا استقبال کیتا دربار دے وچ ماشاءاللہ ہور تیری بڑی تعریف سنی ہے سونا لڑدا ہے بہت دا جنگجو بہادر ہیں انج کر جتنی قیمت منگدا ہے اساں دیوڑ دے کیتے تیار ہیں
ساری فوج شامل تھی ون ایڈا ماہر جنگجو تلوار چلاون والا انہاں دے پاسے مسکرا کے آدھا ہے جڑی کہندی میں کو دعا ہے ان دے بعد میں کو دنیا دی کوئی خواہش نہیں رہی اے آدھن قیمت مانگ اے آدھا میں فوجی تا بڑھنا سنگا میں تیرا غلام بن کے ترانا نا اگر تسا آدھے بھی ہی وے کہ میں تیری فوج شامل تھی ماں این کرو کہ میری شرط ہے 500 فوجی دیو میں کو انہاں دا سپہ سالار یعنی جرنیل بڑھو انہاں دی کمانڈ میں کو دیو وقت تیری فوج چاساں انہاں پیو پترہ نے اندی گال من چھوڑی اے انہاں دی فوج داخل تھی گیا 28 رجب کو جدہ حسین نے مدینہ چھوڑا 4 شبان کو مکہ آیا نا ان ویلے یزید نے آکھا ہر کو ہر تو مکہ دے رحمت لگا ون اپنے فوجی گھن کے بس تیرا صرف ایو کام میں جنگ نہیں کرنی تیرا ایو کام میں کہ زہرا دے بچڑے دا تے راہ روکنا ہے او جنتے ونجے اگو تے راہ روکنا ہے ہر کو تا اے بھی پتہ کون آ کہ یزید دی سازش کے ٹارگٹ کے کرنا کیا چاہتا ہے اے اون ویلے روانہ تھیا مکے دے رستے دی طرف 9-8 ذی الحج کو حسین نے جنہاں انہاں دا ارادہ دکھا ہے کہ جڑے دے قاتلین حاجیاں دے لباس بیت اللہ چاہیں جنگ تھی ویسی اگر جنگ ہو گئی قتل ہو گیا تو حج ساکت تھی ویسی نعوذ باللہ بیت اللہ دی بے حرمتی تھی سی میں بے حرمتی برداشت نہ کر سکتا مولا حسین نے 8 ذی الحج وچ بدے ہوئے احرام تروڑ دیتے کربلا دی طرف روانہ تھے مقام قادسیہ دے اٹھے ایمیں گرمی دا موسم دیکھ کیا دے غازی جی پاک نمازی دھوپ دا ویلے عباس انکر مامل بلا خیمے لا میرے سفر دے تھکی ہوئے بھینی کو پانی پلا سکون کار گنن مالا کو پانی پلا خیمے لگ گئے پانی تقسیم تھی گیا یا علمہ والے عباس دی آواز آنگی مولا وہ سامنے دیکھو نا کہیں فوج دے کہیں لشکر دے خیمے لگے ہوئے اجانے گالی تھینے پیان یا ایک شخص آنا پیا ہا جیڑا کہہ لے زمین تے ڈھاندا کہہ ویلے اڑدا ہا کہہ ویلے ٹردا ہا کہہ ویلے باندھا او این حالت دے وچ مولا حسین دے سامنے آئے السلام علیکہ ابن رسول اللہ مولا حسین نے دو پاسے رکھے ایک یاد تعارف کرا کون ہے آدھے مولا میں حر جنہاں حر دا نام ہے مولا مسکرا کے آدھے نا حر بن زہد رہائی ہیں جی مولا آدھے میں تیرا موسینا تو میری دعا دا جمع ہے نسا کیوں ہے دیکھ کیا دے فرزند رسول او سامنے سارے خیمے لگے پہن سارا پانی ختم تھی گیا اتنی تاس سے کہ ساری فوج بے ہوش تھی نہیں پئیے اگر کچھ پانی مل پویا میرے فوجی مرن تو بچ ویسے رحمانی صفت رکھن والا مظہر خدا مولا حسین آواز دے کیا دے عباس سارے گول کچھ پانی ہے ہاں مولا چھوٹے معصومہ دے کیتے سارے گول پانی ہے ان لجپالی دیکھنی ہے مولا حسین دی کریم کربلا دے کیا دے عباس میرے بالان دی نب ویسی حور دے لشکر دے جڑے فوجین سارے کو پانی پلا ایک اللہ نمانی ہے سارے ہاشمی جوانہ کو تے سید سجاد کوئی نال گنوائیں تے میں ہی نال آنا ہاشمی جوان گھوڑیاں تے بے کے مشکا پانی دے چاہ کے اون جا دے آئیں جتھا تاس کو لوں حور دے سپاہی مردے پیام کیا کریم گھرانا ہے زہرا دا کہیں کو عباس پانی پی لیندہ وڈے کہیں کو سجاد کہیں کو اکبر کہیں کو قاسم کہیں کو اون و محمد وقت مولا دے کیا دن عباس صرف فوجیاں کو نہیں بلکہ حور دے جانوراں کو گھوڑیاں کو بھی پانی پلا جے جتنا پانی سارے کو لے خیر سارے بالاں دی میں علی دا پوترا ازادارو حیوان بھی پانی پی دے پیان یا امام حسین میں فوجیاں جڑدا ودا نا ایک فوجی ریت دے اتے ٹٹھا پیا ہا روانا لے جتنے ہزار مکانی بیٹھے ہو حر دی مکان دیونی ہے پردادار نوجوان ماما بھیڑی بیٹھے ہو غریب کربلا نٹھا ایک فوجیا جڑا منہ دے بار مٹھیاں دے ستا ہویا حسین ٹھوکر مار گیا دن جا گیا اپنا تعارف کرا ہویا جتنے ازادار بیٹھے ہو اعلان
سر چا کے آدم ملنا حرملا بن کاہل اسدیے میں ڈاڈا تسا غریب آدھا عباس پانی میں کڑے میں آپ کو پانی پلینا جنہ دی چھوٹی اولاد ہے حرمل نے ہاتھ بدایا غریب کربلا نے پانی نہیں دیا آدھا راج راج پانی پیویا جدا حرملا نے پانی پی چھوڑا حسین آدھا میرے پاس دے غریب رو رو کے آدھا تیر مارے اور میرے اصغر کو نہ کرے بھی ظلام زیادہ غریب رو کے آدھا میں مال کچھا کے سوال کرے سا خودے میں پانی نہ آب خدا دے ادادارو کریمہ ماں دا کریم پوترا اپنے بچڑے 6 مہینے دے قاتل حرمل کو اپنے ہتھاں دے نال پانی پلائے ادادارو بعد شام دے ویلے مولا حسین ارادہ کیتا ہے کہ ہونی جا تو کوچ کروں کربلا دی طرف آؤں ایو مقام آ جنن شام دے ویلے حسین مولا نے گھوڑے دی جولان بھری ہے نا اے حرمل اے حر مولا حسین دے گھوڑے دے اگو آ کھڑا ہے مولا نے کیا دے حر ہوں کیا ہویا آدھے مولا میں کو حکم ہے تو ایدہ رستہ روکنا ہے میں اگو تے نہیں ونجنا اوہلے غریب کربلا دے کیا دے حر میرا رستہ نہ روک میں تیرے شہران دو پاسے نہ ویندہ میں کو انہ جگرہ چراہن دے میرے نال علی دے بھی آئین ادادارو اندے کو ودا جرم کیا ہا جدا مولا حسین نے گال کیتی ہے ایدہ ودا جرم کر چھوڑا سکیڑا حجت خدا دے گھوڑے دی واگ اچ ہاتھ پاتا ہے جدا یہ ہاتھ پاتا ہے جلال الہی دے جلال کو جلال آئے حسین نے جذبات صرف ہکو فکرہ لکھا ہے جڑا علماء نے تاریخ دے کتابہ چ لکھا ہے مولا فرمائے حر تیری ماں تیرے غم وچ ماتم کرے ازادارو زمانے دی دستور ہے کوئی جو کہے ماں دے اتے کوئی جملہ یا گال کرے حقوق مقابلے دے وچ ولا او بھی ماں دی گال کرے دے رب کعبہ دی قسم ایو ویلا ہا جڑے لے حر نے آکھے مولا میں تے تیری ماں دے اتے درود و سلام دے علاوہ کوئی گال نہ کر سکتا ایو حر نے دنیا والے کو دسا دیتا ہے بندہ جہنمی ہوئے زہرا دا احترام کرے جنت اللہ تھی بہنے نماز روزے حج پڑھے زہرا دا دشمن ہوئے جہنم دا رہی پڑسی ازادارو حر نے واگ چھوڑ دیتی امام نے بد دعا نہیں دیتی اگر بد دعا دے لیا حر تھی غرق تھی ونیا کیوں اے وارے سے کن ہا جو ارادہ کریں جو گال کریں او قدرتی بارگاہ پوری تھی دیئے 2 کو حسین کربلا پہنچا 4 کو حر دے ہتھوں معاملہ نکل گیا ازادارو 6 کو فوجا آمن شروع تھیاں 8 محرم کو آخری 12,000 دا دستہ گھن کے شمر بھی کربلا دے میدان اچ پہنچ گیا جنا ہر پاسو فوجا دا ہجوم ڈٹھے نا زہرا دی دی آواز آنیے ویر میں کو پاک تھی گئے ماں دے دکھے دکھے وینڈ سے ننتے بچنا کوئی نہیں ویر ہر پاسوں تیرے بارن آلے پیانن دسا کوئی تیرے ہی ہے یا کوئی نہ ایا ناویں دی رات جڑی گل آسی ایا جڑا سائے ڈھلن نا انہوں بھیڑ خیمے دے اندر انہوں ویر حسین کربلا دی ریت دے اتے بے کہ ایسے دکھے لہجج قرآن دی تلاوت کی دیئے خیمے دے اندر بھیڑی روندن خیمے دے بیر حسین دے صحابی روندن ازادارو این اسرا دے وچ حر ٹوڑا ٹوڑا خیام حسینی دے قریب آئے مولا حسین دے حکم دے مطابق حبیب ابن مظاہر تے عباس دا خیام حسینی تے پیرا جیویں اندھارے دے وچ حبیب نے ڈٹھے نا کہ خیام حسینی دے قریب کوئی سایہ ہے دور کو آواز دے کیا دے کون ہے اس وقت رات لے حسین دے خیمے دے قریب آوان اللہ جواب نہیں آیا حبیب ٹوڑا ٹوڑا اونچا دے جتھا سایہ دے کیا دے تعارف کرا کون ہے کیوں آئے اومل دے کیا دے میرا نام حر ہے جنا حر دا نام ہے حبیب ابن مظاہر بھی حسین دا صحابیہ
کئی دفعہ حسین آگ چکا کہ میرا دوست ہے اون ویلے حبیب ابن مظاہر ہور دے پاسے دے کے دے کھڑا سندا کلا کرمادا او ہے کلمہ پڑھیو نام نبی دا ات شرم میرے وط کیا کھا حبیب نے او ہے دیا بطول دیا رو دیا پیا ات چا کر نام براد او تو خیمہ گاو نبی تے آئیو ات تھی جاسو شمیادہ حبیب دے کیا دے ہور میں جاننا تو یزیدی فوج دا سپہ سالار ہے تو جرنیل ہے تو اتھا جاسوس بڑھ کے آئے کہ دیکھوں حسین دی کیڑی طاقت ہے کیا کیا چیز ہے اون ویلے اکھیاں تیو ہنجو کڑ کے زمین دے پاسے دیکھ کیا دے حبیب میں کوں حسین دی ماں دی چادر دی قسم ہے میں جاسوس بڑھ کے نہ آیا میں تو حسین دا قرآن سنن آیا اون ویلے ہور دیکھ کے دے کیا ہو حبیب کو علو اپنے نہیں میں کو ہو جاسوس بنایت خوش بھی نہ ہو اے جاندا میں کیا کیا حبیب تو او ہے روندا کھڑا اتے سندا کھڑا سونی قرت حسین دی واللہ او ہے وانگ نبی دے پڑھدا پیو تے حسین کو نکلا بہ کے حسین قرآن پڑھدا بیٹھا نا دیکھ کیا دے حبیب کون ہے کون دیکھ کیا دے مولا ہور آیا کھڑا او مولا حسین دی کریمی دیکھنی ہے دیکھ کیا دے حبیب کو چھڑک نہیں دیونی میرا آخری ویلے دا سنگتی ہے او سارے خیمے دے قریب کیوں آئے اولے حبیب عقل لے کیا دے مولا او آدھے میں جاسوسی کرن نہ آیا میں تو حسین دا قرآن سنن آیا جنا حسین دے قرآن دا نہ آئے نا اولے حسین آواز دے کیا دے حبیب میرا پیغام ہور کو من کرے باس بیرا من ہور کو تے سبائی جو تے فکر تھے سے ہو ہے نبھتے ہو سیاسا ہنگتے ہو سے ایو کربل دا پرد اور جو وعدہ ہویا وعدہ ہو کیڑا وعدہ پیکو پڑھا قرآن سنے او ہن رات دویل والے ونجو ہولا میرا بال کوئی ڈر میں آدھے ہور کو آگ ہون اپنے لشکر دے پاسے لگا ونجے میرے چھوٹے چھوٹے بال ڈر نہ ونجے آدھا دارو اکھیاں دے وچ ہنجو ان اپنا ماما کپڑا گل دے وچ پا کے ہور موڑ کھڑ کے لے حالت کیڑی ہور واپس کردا جاندا ہے عزت حسین دی قسم جتنے مکانی ہو تے ویلے خیمہ تو دے دے کیول فوجاں تو دے دے کیول آسمان تو دے دے آدم دے اللہ اتزہرا دلا دا خیمہ او 9 لاکھ مارن والا جتنے جوان بیٹھے ہو اچھے جھکے ٹپے ودا گلیندا روون والے ایک جھکی یاد ہور دا گزر ہویا کوئی بی ہوے رو کے اجے کت رواں ماں تکلو کی اڑدی ہے روون والا ہور کو نظر نہیں آیا سوال کر کے آدھا کہہ دے بیٹھا اللہ گواہ پاس
کرے دیا او دیسی سجدہ فخار رسول ادادارو دیکھ کیا دیے حور میں رسول دی دیاں اکھیاں بند کر او پتر دا ٹبا صاف کریں دی بدیاں اور اپنے لشکر کو آگ تسا کھڈا پانی پہ پینے ہو میرے جگر میرے بال میرے نادان ترے دیوارا کل تسائن ادادارو اے روندا روندا اپنے خیمے دے وچ آئے ازادارو جدا ہور خیمے چاہے خیمے چین نہیں ملتا جتنے جوان یوسف عاشور عمر سعد نے میٹنگ سدی ہے روڑ والے جوان بیٹھے ہو ہور دے کے آدھا نسا شام جو کیڑا حکم ہے ظالم نے کہہ کا مارا آدھا شام والا بھی آدھا حسین کو قتل کر لے ہو جتنے ازادار بیٹھے ہو تو آدھا آیا کریا اگر حسین بیعت کرے آدھے اگر بیعت کرے والے بھی قتل کرو نہ کرے والے بھی قتل کرو انہوں نے کرسی چھوڑی ہے آدھے نسا اگر حسین ہمارا وجہ وہ بھی بھیڑی ڈاکے پیسی ہے ظالم شراب جام پیتا خاتم با کے آدھے یزید نے آکھا حسین نے بھیڑی دے ہتھائی چرسیا پاؤ قیدی بڑا شام نے بازار آئی جگنو ہرنے دستار لائیے آدھے حیاء کر رہا دماغ جنازہ راتی چلی جائے تو زہرا دیا دیا کمادی کبرت رات کو آدھیے اردے کیا دے کلمہ نبی دا پڑھ دے ہو زہرا دے دھیاں تے اولاد دے اتے ظلم کریں دے ہو میں لعنت بھجینا تواری جرنیلی دے اتے ازادارو عمر صاحب دے حجرے دے وچوں خیمے چوں نکل کے ہن اپنے خیمے دی طرح ونجن لگے رستے دے وچ انہیں بھرا ہاشم دا خیمہ جیڑا پتھر دے اتے تلوار تیز کرندا بیٹھا این بھرا کو سلام کیتا ہے بھرا جواب نہیں دیتا اے بھی دیکھ کے آدھے میں تیرا وڈا بھرا ہاں جواب کیوں نہیں دینا آدھے تو وڈا بھرا عزت احترام ختم تھی گئے تو یزید دا جرنیل ہے میں حسین دا سپاہی ہاں کل اگر مقابلے دی اجازت ملی میں تیرے مقابلے چاہسا وقت دیکھ سا کہ زہرا دے لال دے اتے کون حملہ کریں دے دل وچ خوش تھی ہے الحمدللہ بھرا بھی صراط مستقیم تے آ گئے ازادارو اگوں ٹپے اندے پتر جنہ نا علی ملدا ہے علی تے جنہوں نے خیمے چ گیا ہے او بھی تلوار تیز کریندا بیٹھا ای پتر کو سلام کیتا ہے پتر نے جواب نہیں دیتا دیکھ کے آدھے میں تیرا پیو ہاں اے دیکھ کے آدھے تو یزید فوج دا جرنیل ہے میں اکبر دا سپاہی ہاں اگر میں کوئی اجازت مل گئی میں اکبر دے مقابلے چ کھڑ کے تیرے 9 لاکھ لشکر دے نال لڑسا دل مطمئن تھی گئے کہ پتر بھی صراط مستقیم تے آ گئے ہن ٹردا ٹردا اے اپنے خیمے دے وچ آئے ازادارو کیا دے دے خیمے دی کنار دے وچ اندی 4 سال دی دیا سراغ کر کے حالت کیڑی ہے جنہاں دی چھوٹی اولاد ہور نے منظر لکھائی دی 4 سالاں دی دیا کنار دی در وچ روندی بیٹھی ہے آدھی بیٹھی ہے کہ کراں مجھے واس نہیں لگ دے راجہ مجھے دھیروں دی کیوں ہے دین جواب نہیں دیتا جڑا صاحب اولاد بیٹھے ہو پھر نے دھیر ہاتھ پکڑا کنا دلڑ ہٹایا ہاتھ مجھے دھیر سامنے بیٹھے جان دیا یا پہلا غریب دے پاس رچیا ہوا دے جڑا کرسی تے بیٹھا اینا نا حسین ابن علی اینا حکوان ٹوٹیا اینا نکے پاس علی ماں ساری دہاڑ رویا اینا نا حسین رسول دا بچڑا والدے کے اد جڑا اندر سجے پاسے کھڑائی دا 18 سالہ دا جوان اکبر ہے والا دا جڑا کبے پاسے کھڑا ہے ایدا یتیم بھتریجا قاسم ہے جتنے جوان بیٹھے آدھا جڑا پیچھے لمچا کے کھڑا ایدا سکا پھرا لیکن دنیا دے ودایا دا میں حسین دا نوکرا میں حسین دا غلام دین مٹیا چھوڑے آدھی بابا میں من گیا سنیار کے پہ مر دے زہرا دا گلشن پہ تباہ کر دے راجہ مجدی کیا ہویا جتنے پردار بیٹھے ہو جی ماتم کر کے آدھی ناراض نہ تھی ہائے بابا
دی دسا کیا ہویا کی ماتم کر کے آدیو تو آدھا ہے دشمن او ماتا سنیا گالی بھیا ماتم کر کے آدیو ہر زینب تے کل سوم رکیا او تکویر سنے دیا لیا آدھے بابا تو دادا میں سڑے دشمنین او دادین سڑے ویرین اندہ دل خوش دے جذبات دے وچ آدھے میں کو دھی تفصیل لسا تو کیویں انہاں دے خیمے دے وچ گئی دے کیا دیے بابا کل دیگر دے ویلے تسا حکم دیتا ہے نا جتنے جرنیل ان انہاں دے بیویاں تے انہاں دے بیٹیاں فرات کنارے ون کے مل آویں اپنا وقت گزار آویں تسا حکم دیتا ماں میں کو آقا میری دھی تو لگی ون میں آکے اماں میں رو کے آدھے بابا میں اماں کو آکے اماں تو لگی ہوئے پردے دارا دے سے دوائن پردہ آدھے بابا میری ماں رو کے آدھے کین ونیا میں کو زینب دوائن ونیا نہیں دے دے رو کے آدھے بابا میں کو ماں نے آکے پیو جی بھی آیا تھے لگی ونیا ہو جنہ دی چھوٹی اولاد آدھے بابا جنہ میں مان دریا دے گیا آدھے بابا سرات پانی بھی آیا دے میں کیملے پانی بھی دے دیا کیملے خیمہ دے دیا بھگو چوٹی لیا زہرا دے بالت سے آدھی بابا فرات نے محمد کے صدا میں فرات کو گلے دہنی رہیاں سین زارا دا حق میرے تے صدات دیگر دے تسین اولے پیو دے پاسے دے کیا دیے بابا دیگر دے ویلے میں انہاں خیمہ دے پاسے گئی آج دیگر ویلے اے بابا ہو انہا سامنے خیمیاں گئیاں ہو کیا حال دیسا جو کیا ہویا میرے ود عظیم ہو سارے بھیڑ گئی مسافر دیا ہوتے کو ویر سدے دیا رہیا ہو میں کو آدھے حل ہو ون بابے کو آکے اسا چھوڑ مدینہ حیا اللہ دارو جتنے مکانی بیٹھور دی دیا دی بابا جنا میں دریا تو واپس پیا میاں جڑا پچھو اللہ مالا جوان کھڑائی دا ویڑا ہے بھرا ہر دی واپس آمد ساڑی پیا سدینا جتنے مکانی بیٹھو میں کہ بابا جیرے بھیڑ سدے دیئے او کدا دشمن نہیں ہو دیئے آدھی بابا میں خیمے چ گئیا پردارا دے سے روان پڑا آدھی بابا جے تو مسلے تے دائیا بلاوے نا او بی بی ہمارے استقبال کی دے اٹھیا آدھی بابا جے سب کو لوڈی بی بیا مدام چنگا اولے اولے رو کے آدھی اولے آئی جنا زینب غریب تھی گئی آدھی برا ہر دل روانہ لیا بجملہ دی بابا جنا میں خیمے چیا 120 مزدور خیمے چار مدے گیتے کرسی منگئی ماں کسین کرسی دے بطلے بانی رو کے آدھی تو جرنال دی دیا آدھی جرنال دی دیا کرسی دے بانا غریب مسافر دے بھیڑی مٹیا دے بانا آدھی بابا ہر بیوی مٹیا دے بہر گئی ادادارو ہوں دی اپنے بابے کو دسیندی پئیے دے کیا دیے بابا جدا او ودی سینا اونے آکھے اے معصومہ جدا ولا خیمے وجنا ہک مہدا سنیا اپنے بابے کو دیوے اون رو کے کیڑا سنیا دیتا ہے من کے دیوے بابے کو ہو میں نے ڈھیر سلام دعائیں ہو مہمان مسافر توارے ہو میرے کول موجود امانت ہے ہو تیرے سر تے بنار کرائی ہو میں مازارا پاک روما
ازادارو دے کے ہدیے بابا ودیے ازادارو یہ دو جملے مکار دے آدھے بابا میں بیٹھیا ہوں یا اللہ جانے جیری سب کو ودی سہرا جتنے ازادار بیٹھو آدھے بابا اللہ جانے او بی بی نے کیا کہ ہر بی بی خیمے چو بہر لگی گئی ہے آدھے بابا ہی گمہ رہ گئی ہے ہی تو بی بی رہ گئی ہے آدھے بابا بٹیا دودھ دی گئی ہے مدہ منہ چوم کے آدھے تو پھرا ہر دی ہے تینا بابا جرنال خیمے چگالی دسے داتا ہوشی ہے رو کے آدھے دسا آمدہ بھرا بچنا یا کوئلہ ماں کے سارا عمر خادی ہوئی بھرا نہیں بچنا آدھے بابا چاہتا ہے میں کو آدھے خیمے پیو بیا کے بھیر پہ آدھے جو قید میں جیتے آئے راضی ہوئے جیسے حاضر بھی زہرا دیے میں پیر پیا دیا شام گئی اتے پیدل تیرا دیوس در ہو دے کیا دیے بابا وادیے پیو کو حاک میرے ویر کو بچا چھوڑے ازادارو جڑے صاحب اولاد بیٹھے ہردی دیا دیے بابا یہ گالی پیتھی نے یا منو مدے ہم عمر بچیاں مدے کو لائیاں اپنے دور کنال لہا گیا دن مامے ہردی دی ایسا دے پاسو دوسا آدن مامے دی دی ایسا مسلم دیا یتیم دیا آج سادہ بابا ہویا تنیا وردہ مل پویا جتنے آدھار بیٹھے آدھے بابا ایک لاغا دورا یا ایک 4 سالہ دی بچیا آدھے بابا کوئی چھوٹا بالا مدے ودا کے آدھے پیو کو آت پاری دے مدے سرادہ کسے مدے بھریا مرانا اللہ جناب سیدہ تواری مکاہن قبول فرماوے ازادارو ہر تھی جڑن گالی سنے بستر تے چہن نہیں آندا فجر دی نماز کل پہلے کھڑا دیا ہے ازادارو پتر کو آدھے آج نو ون کے معافیا منگو پتر ٹرن لگے غلام نہ لائے دیکھ کے آدھے میں بھی صراط مستقیم تے ازادارو جڑا سارا سال ہر دے گالی سن دے ہن خیمے چو ہر باہر نکلا غلام آدھے میں بھی صراط النجات پاس ویدا جتنے جوان بیٹھے دا پھرا ہاشم ود کے آدھے مجرمین نہیں آدھے اپنے ہاتھ روال نال بتھیا روڑا لے ہور نے ہاتھ بتھیا اپنی آباد دامن چہرے تے رکھا ہے ایدہ بچڑا بھی نال حال چوتھا قدم ایدے بچڑے نے آکھا اللہ اکبر آدم دلال کیا ہے آدھے بابا سامنے دے تکبر پیا ہے روال قدم چایا پھر آیا دا سامنے دے گزاوی پیا ہے روڑا لے ہور بھی ٹربایا ہے اللہ کے خیمے چچانو قدم رایا پتر رو کے آدھے بابا سارے قریب جنن دیا نا پتر نے آکھے بابا سامنے زہرا دا لال آئے کھڑے ازادارو اندے ہاتھ بدے اکھی دے اٹھے